الحمد للہ الذی ابدى الافلاک والارضین والصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین وعلى آلہ وَأَصْحَابِهِ أَجْمَعِينَ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وذكرهم بأيام الله آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلاۃ والسلام علیکہ سیدی یا رسول اللہ ایک مرتبہ مل کے سارے حضرات پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب نبی مکرم کے آنے کے دن ہیں نبی مکرم کے آنے کے دن ہیں دل و جاں سے خوشیاں منانے کے دن ہیں دل و جاں سے خوشیاں منانے کے دن ہیں سنو اپنی قسمت جگانے کے دن ہیں دل و جاں سے خوشیاں منانے کے دن ہیں بولو نبی مکرم کے آنے کے دن ہیں نبی مکرم کے آنے کے دن ہیں دل و جاں سے خوشیاں منانے کے دن ہیں دل و جاں سے خوشیاں منانے وہ رب اکبر کا شاہکار آیا وہ سارے رسولوں کا سردار آیا وہ رب اکبر کا شاہکار آیا وہ سارے رسولوں کا سردار آیا دو عالم کے دکھیوں کا غم خار آیا یہ خوش خبریوں کے سنانے کے دن ہیں یہ خوش خبریوں کے سنانے کے دن ہیں نبی مکرم کے آنے کے دن ہیں نبی مکرم کے آنے کے دن ہیں دل و جاں سے خوشیاں علم دین جنت سے جبریل لائے اور آل سنتیاں کتاباں میں ہے یہ غیر مقلدہ بھی تسلیم کی تھی الشمامۃ الانبریہ فی مولد خیر البریہ نواب صدیق حسن بھوپالوی غیر مقلد اہل حدیث مولوی نے اپنے قلم نہ لکھے
کہ میلاد دی رات جبریل امین 3 جھنڈے جنت وچ لے کے آئے. کہ جبریل امین 3 جھنڈے لے کے آئے میلاد دی رات. ایک مشرق وچ لایا، ایک مغرب اور تیسرا بیت اللہ شریف دی چھت دے ہوتے. میلاد کی شب علم 3 جنت سے جبریل لائے، وہ کعبے و شرق و غرب پہ لگائے، ملکوتی ہاتھوں سے خود ہی سجائے، یہ جھنڈے و جھنڈیاں لگانے کے دن ہیں، نبی مکرم کے آنے کے دن ہیں، نبی مکرم کے آنے. دل و جان سے خوشیاں منانے کے دن ہیں، دل و جان سے خوشیاں. نبی مکرم کے آنے کے دن ہیں، دل و جان سے خوشیاں منانے کے دن ہیں. وہ رب اکبر اللہ کی رحمت کی برسات چھائی، وہ لٹنے کو جلووں کی خیرات آئی، وہ لٹنے کو جلووں کی خیرات آئی، ہر طرف خوشیوں کی بارات آئی، یہ رنج و علم بھول جانے کے دن ہیں، یہ رنج و علم بھول جانے کے دن ہیں، نبی مکرم کے آنے کے دن ہیں، نبی مکرم کے آنے کے دن ہیں، نبی مکرم کے آنے کے دن ہیں، دل و جان سے خوشیاں منانے کے دن ہیں، دل و جان سے خوشیاں منانے. میلاد کی شب تھا ابلیس رویا. حدیث دیاں وڈیاں کتاباں میں تذکرہ ہے کہ میلاد شریف دی رات ابلیس چیخیا، چیخو پکار کی تھی. کسے پوچھیا کیوں چیخنا ہے؟ کہندے میری محنتوں نے اثر آج کھویا. میلاد کی شب تھا ابلیس رویا، میری محنتوں نے اثر آج کھویا، میرا کام سب آج رب نے ڈبویا، یہ شیطان کے جلنے جلانے کے دن ہیں، یہ شیطان کے جلنے جلانے کے دن ہیں، نبی مکرم کے آنے کے دن ہیں. بولو نبی مکرم کے آنے کے دن ہیں، دل و جان سے خوشیاں منانے کے دن ہیں. سنو اپنی قسمت جگانے کے دن ہیں، دل و جان سے خوشیاں منانے کے دن ہیں. نہایت واجب الاحترام مخدوم اہل سنت حضور قبلہ پیر سید محترم المقام قبلہ پیر احمد شاہ صاحب مدہ ذلہ العالی و دامت برکاتہم القدسیہ
ذب آستانہ علیہ بننا والا شریف صاحبان نسبت و قسمت احباب ذوق و محبت حاضرین و سامعین و محبین و متصلین و متقدین و متوسلین، اللہ کریم حاضری قبول و منظور فرمائے۔ اس مکان واسطے، اس مکان دی مکینہ واسطے، محفل پاک دے بانیان واسطے، منتظمین واسطے، سب حاضرین واسطے اللہ کریم خیر و خوبی، برکت و بہتری، بلائی بلندی اور دارین دی فوز و فلاح و کامیابی دا ذریعہ اور وسیلہ بنائے، اور نبی رحمت نور مجسم شفیع معظم فخر آدم و بنی آدم مالک دو عالم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دے نورانی ذکر پاک دا صدقہ اللہ کریم سانو دین دنیا آخرت وچ اپنے محبوب پاک دی رحمت اور خصوصی نظر کرم دا سہارا ساڈے شامل حال رکھے، اور اساں غلامان اللہ کریم وفاداری دی توفیق عطا فرمائے، اطاعت گزاری دا جذبہ وافر عطا فرمائے۔ جو الفاظ قرآن پڑھے اللہ کریم نے فرمایا وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ، اللہ کریم نے فرمایا اے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم بندیاں نو اللہ دے دن یاد دلاؤ، بندیاں نو اللہ کریم دے دن یاد کراؤ، بندیاں نو اللہ دے دن دسو، اللہ کریم دے دناں دا تذکرہ کرو، بندیاں دے سامنے اللہ کریم دے دناں دی عظمت بیان کرو۔ کیڑے دن نے ہو دے جے تخلیق اور تملیک دے اعتبار نال وکھیے تے ہر دن اللہ دا دن، پیدا بھی انہیں کیتا ہے، مالک بھی ہوئے، تے جے سارے دن مراد نے تے پھر او دن کیڑے نے جنہاں نو یاد کرنے دا حکم کیتا جا رہا ہے۔ پتہ چلیا سارے دن مراد نہیں، انچ مخصوص دنوں دی طرف اشارہ ہے۔ اللہ کریم دے دن ویسے اللہ کریم دا اپنا اس اعتبار نال دن کوئی بھی نہیں کہ نہ کوئی او دا یوم ولادت، نہ کوئی شادی دا دن، نہ وفات دا دن، لم یلد ولم یولد، نہ وہ والد ہے نہ وہ مولود ہے، نہ وہ والد ہے نہ مولود ہے، نہ ولد ہے، نہ وہ دی شادی دا دن، نہ وفات دا دن، تے پھر وہ کیڑے دن نے جڑے قرآن فرماندا ہے وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ۔ اللہ کریم دا حکم بے مقصد بھی نہیں، وہ دا کوئی حکم بیکار بھی نہیں، ہر حکم با مقصد ہے۔ تو جتھے اللہ کریم نے حکم فرمایا نا اللہ دے دن یاد کرو دلاؤ، اتھے بنی اسرائیل دا ذکر ہے، موسیٰ علیہ السلام دے وسیلے نال جنہاں نو فرعون اور فرعونیاں دے ظلم و ستم تو نجات ملی، جو رات دی تاریکی وچ حضرت موسیٰ علیہ السلام دی زیر قیادت دریائے کلزم دیاں طوفانی موجاں پار کر گئے، دریا پار کر گئے، فرعون دا علاقہ چھوڑ گئے، فلسطین دے علاقے میں چلے گئے، محفوظ علاقے میں چلے گئے جتے فرعون دے ظلم و ستم دی دسترس نہیں سی۔ جدو وہ تھے جا کے سکھ دا سا لیا تے رب کریم دا حکم ہے ہن انہاں نو اللہ دے دن یاد دلاؤ۔ کی مطلب جڑے دن فرعون تو نجات ملی، فرعونیاں دے ظلم تو نجات ملی ہے، اس دن دا شکریہ بھی ادا کرو اللہ کریم دی بارگاہ چ۔ جے بنی اسرائیل فرعون دے ظلم تو نجات ملے، جڑے دن او دن تے اللہ دا دن ٹھہرے، تے جس دن او نبی آئے جدی امت وچ آن دیاں موسیٰ علیہ السلام بھی دعاواں کردے رہے۔ ویسے دن سارے اللہ دی، نبی لبابہ ابن عبد المنذر رضی اللہ عنہ
قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان افضل الایام سید یوم الجمعہ فی 5 خصال افضل عند اللہ من یوم الاضحی و یوم الفطر فی 5 خصال خلق اللہ فی آدم وفی توفاہ واہبط اللہ فی آدم الی الارض وفیہ ساعت لا یصل العبد فیہا شیئا الا آتاہ ما لم یصل حراما وفیہ تقوم الساعت او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے جمعہ سارے دناں دا سردار ہے، جمعہ سارے دناں دا، دن دن برابر نہیں، دن دن برابر نہیں، بندہ بندہ برابر نہیں، وقت وقت برابر نہیں، سال سال برابر نہیں، صدی صدی برابر نہیں۔ اللہ کریم فرماندے ہے دن یاد دلاؤ تے رب دے محبوب فرماندے نہیں جمعہ سارے دناں دا سردار ہے۔ کیوں؟ حضور فرماندے نے جمعے وچ 5 خوبیاں نے، جمعہ المبارک وچ 5 دن پاک والیو بولو جمعہ مبارک وچ 5 خوبیاں نے حضور فرماندے تے نالی بھی فرما دیتا وَهُوَ عَظَمُهَا عِنْدَ اللَّهِ مِنْ يَوْمِ الْأَضْحَى وَيَوْمِ الْفِطْرِ۔ حضور فرما دینے جمعے دی عظمت و شان اللہ کریم دی بارگاہ وچ عید فطر تو بھی زیادہ ہے، عید بکر تو بھی زیادہ ہے، جمعے دی عزت و عظمت دونوں عیداں تو زیادہ ہے۔ لوگ تو اس گل نو کئی روندے نے نا، پٹدے نے، پریشان ہوندے نے، تیسری کی عید کتھوں آئی؟ تے حضور نے جمعے نو دونوں عیداں تو وڈی عید قرار دیتے، جو کہ مہینے چ 1 مرتبہ نہیں 4 مرتبہ اور بعض دفعہ 5 دفعہ بھی آ جاتے اسلامی مہینے وچ۔ فرمایا جمعے دی عظمت اللہ کریم دی بارگاہ پاک وچ عید فطر تو بھی زیادہ ہے، عید بکر تو بھی زیادہ ہے۔ کیوں؟ یہ دی پہلی وجہ جو حضور نے بیان فرمائی، فَمَا فِي خَلَقَ اللَّهُ آدم، جمعے دی عظمت دی پہلی وجہ ہے کہ اللہ کریم نے جمعے والے دن آدم علیہ السلام نو پیدا فرمائے۔ پتہ چلیا زمانے وچ وقت وچ دناں وچ عظمت آئے تے او بندیاں دی وجہ تو ہوندی، اور جمعے دی عظمت سن چکے اور یاد بھی رکھیا کرو۔ حضور فرماندے نے کہ جمعے والے دن آدم علیہ السلام نو اللہ کریم نے پیدا فرمایا، تے جے آدم علیہ السلام دی پیدائش ہے تے کہہ سکتے ہو آدم علیہ السلام دے میلاد دی وجہ تو جمعے نو دناں تے سرداری ملی۔ 5 خوبیاں کنیاں؟ تے پہلی خوبی جڑی حضور نے دسی فیہ خلق اللہ آدم، کوئی اور خوبی بھی تے حضور دے وچ اللہ کریم دی قدرت دے حوالے نال بیان کر سکتے سن۔ اللہ کریم نے جمعے والے دن جلوہ فرمایا، جنت ظہور فرمایا، کوئی اور خوبی، لیکن حضور نے بندے دی طرف اشارہ کی کہ اللہ نے جمعے نو آدم علیہ السلام نو پیدا فرمایا۔ کنیاں خوبیاں؟ 5۔ دوسری فیہ توفاہ اللہ تعالی، دوسری عظمت جمعے دی یہ وے کہ آدم علیہ السلام دی وفات بھی جمعے نو۔ پتہ چلیا انبیاء کرام دا دورہ سلسلہ فضیلت، ولادت دا دن بھی فضیلت والا ہے، وفات دا دن بھی عظمت والا ہے۔ یہ تے اس بھلیکھے دا بھی جواب اور حل ہو گیا جڑے بعض لوگ بعض بندیاں نو کہندے نے جی 12 ربیع الاول نو خوشی مناندے ہو تے جڑا بعض کتب دے وچ وفات شریف بھی اسے دن ثابت ہے تے پھر غم کیوں نہیں کردے؟ حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے جمعے نو عیداں تو وڈی عید قرار دیتا ہے تے خوبیاں دسیاں 5 جنہاں چ پہلی خوبی آدم دی ولادت تخلیق دا دن، دوسری آدم دی وفات دا دن، تے تیسری احبت اللہ فیہ آدم الی الارض، فرمایا جمعے والے دن آدم علیہ السلام جنت وچوں زمین تے آئے، یعنی آدم دی آمد دا دن، حضرت آدم دی دنیا تے آمد دا دن، جنت وچوں دنیا تے
آمد دا دن، یعنی پنجاں وچوں ادیوں بہتیاں خوبیاں تے وابستہ نے آدم علیہ السلام نال، ادھے تو زیادہ 3 خوبیاں، تخلیق دا دن، وفات دا دن اور دنیا تے آمد دا دن۔ مشکات شریف اور دیگر معتبر کتب حدیث پاک موجود ہے جدی عربی عبارت تساں سنی۔ چوتھی وجہ حضور فرماندے نے فیہ ساعت، جمعے وچ ایک گھڑی ایسی ہوندی، ہر جمعے ایک لمحہ ایسا ہوندا ہے لا یسل العبد فیہا شیئا الا آتا، ایسا لمحہ ہوندہ ہے کہ اس لمحے بندہ اللہ کریم کو جو کچھ بھی منگے بشرطے کہ ما لم یسأل حراما، حرام چیز نہ منگے، ناجائز نہ منگے، جائز چیز جو بھی منگے، ایسا لمحہ ہر جمعہ ہوندہ ہے اگر اس وقت بندہ اللہ کریم کو سوال کرے تو جو منگے اللہ کریم عطا فرما دے، جو منگے عطا فرما دے۔ اور مفسرین نے اس طرف ہی اشارہ فرمایا کیونکہ سارا دن جڑا سی، سارا دن تے آدم دی تخلیق دا نہیں، دن دا کچھ ہی ہے، دن دا کچھ ہی ہے تے اہل تحقیق و اہل تفسیر فرماندے نے وہ حصہ ہے جو آدم علیہ السلام دی تخلیق دا وقت ہے، تے جے آدم علیہ السلام دی تخلیق دا وقت اور دن سارے دنوں تے فوقیت و فضیلت و اہمیت و افادیت رکھ دے۔ فرمایا پنجویں خوبی فیہ تقوم الساعۃ، قیامت بھی جمعے نو آنی، گویا یہ مطلب بھی سمجھ آ گیا کہ اگر بندے جمعے شریف دی عظمت ملحوظ رکھن، ہر جمعے شوق ذوق نال مسجداں وچ آیا کرن، درود پاک دی کثرت، حضور نے فرمایا فاکثر الصلاۃ علیہ، جمعے والے دن میرے تے کثرت نال درود شریف پڑھیا کرو، فإنہ یوم مشہود، یہ حاضری دا دن ہے، یہ حاضری دا دن ہے، اور یہ دا دورہ مطلب ہے، ایک تے مطلب کہ فرشتیاں دی حاضری دا دن ہے، دوسرا یہ مطلب ہے کہ جدو بندیاں قیامت والے دن رب العالمین دی بارگاہ چ حاضر ہونا ہے تو جمعے دا دن ہونا ہے، تے جنت وچ بھی ہر جمعے جنت وچ ہر ہفتے ایک جمعہ بازار لگیا کرنا، اگرچہ جنت وچ سورج طلوع بھی نہیں ہونا، غروب بھی نہیں ہونا، جنت وچ سورج بھی نہیں، جنت وچ سورج دا طلوع بھی نہیں، غروب بھی نہیں، جے طلوع بھی نہیں غروب بھی نہیں تے پر دن رات کیویں ہون گے؟ جے دن رات نہیں ہونے تے جمعہ وچ کیویں آئے گا؟ جمعہ تے ہوندا ہے جے 7 دن ہون تے دن بندے نے، جے رات ہوے سورج چڑھے تے کہ رات بھی نہیں ہونی، سورج طلوع بھی نہیں ہونا تے دن رات دا تصور کیویں بنے گا؟ حدیث دیاں پکیاں وڈیاں کتاباں وچ کہ جنت میں جمعہ بازار لگیا کرے گا۔ اہل تحقیق نے دی وضاحت فرمائیے کہ جنتی خوش نصیباں دے محلات دے اگے قدرتی طور تے پردے لٹکائے گئے ہون گے زینت اور راحت واسطے، جدوں وہ پردے فرشتے گران گے اہل جنت کہن گے رات آ گئی، جدو پردے اٹھان گے جنتی کہن گے دن چڑھ گئے، وگرنہ جنت وچ سورج دا طلوع بھی نہیں، غروب بھی نہیں، دھوپ نام دی چیز بھی نہیں، جنت وچ دھوپ نہیں ہونی، سورج ہونا ہی نہیں، سورج دا طلوع غروب نہیں جنت وچ، تے پھر جڑے دن رات دا ذکر ہے تے وچ جمعے بازار دا ذکر ہے، جنت میں جمعہ بازار بنے گا پردیاں دے گرائے جانے تو تے پردیاں دے اٹھائے جانے تو، جدو پردے گرائے جان گے جنتی کہن گے شام ہو گئی، رات پہ گئی، جدو پردے اٹھائے جان گے جنتی ایک دوسرے نو کہن گے ہن صبح ہو گئی۔ کتنی عظمت ہے میرے تے تواڈے پیارے نبی پاک صلی اللہ علیہ وسلم، نسبت ساری اللہ دے محبوباں دے وجود نال وابستہ ہے۔ او دن جمعہ بازار، جنت وچ جمعہ بازار، جمعہ بازار وچ جنتی جمع ہون گے، کٹھے ہون گے،
تے ایک دوسرے نو کہن گے کہ سنیا تے سی کہ جنت وچ رب العالمین دا دیدار ہونا ہے۔ اور بخاری شریف وچ حدیث پاک ایک مرتبہ 14ویں دا چاند سی تے نبی اکرم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دے نال مسجد نبی دے صحن چ بیٹھے ہوئے سن، تو 14ویں دے چاند والا حضور نے اشارہ کر کے فرمایا انکم سترون ربکم کما ترون هذا القمر لیلۃ البدر لا تدامون فی رؤیتہ او کما قال نبی صلی اللہ علیہ وسلم۔ چاندنی رات 14ویں رات دا ویلو امام الانبیاء مہد نبی دے سین وچ بیٹھے نے، صحابہ کرام دی توجہ 14ویں رات دے چاند دی طرف مبذول فرمائی، سارے ویکھن لگ پے چاند وال۔ حضور فرماتے نے جویں چاند نو ویکھدے ہو پے اس طرح جنت وچ رب العالمین دا دیدار کرو گے، لا تدامون فی رؤیتہ، جویں چاند نو ویکھن لگیاں کوئی شک و شبہ نہیں، اسی طرح ہی رب العالمین بغیر شک و شبے تو اللہ کریم دا دیدار ہوئے۔ کتنی خوش نصیب، اور کئی خوش نصیباں نو دنیا وچ اللہ کریم دا دیدار ملیا، جویں ساڈے امام ابو حنیفہ امام الائمہ کاشف الغمہ درس نظامی دے نصاب وچ پڑھائی جانے والی فقہ عربی دی کتاب، فقہ حنفی دی کتاب نور الاضاء، او دے حاشیے وچ مذکور ہے کہ حضرت امام ابو حنیفہ نو 100 مرتبہ خواب دے وچ اللہ کریم دا دیدار نصیب ہوئے، 100 مرتبہ۔ اور اے بھی حضرت علامہ زینی دہلان آپ الدرر السنیہ فی الرد علی الوہابیہ کتاب دے وچ نقل فرماندے کہ امام ترمذی خواب دے وچ رب العالمین دا دیدار کیتا، تے جدو موقع ملیا رب العالمین دے دیدار دا تے امام ترمذی عرض کردے نے رب العالمین دیدار دا شرف مینوں عطا ہوئے، اللہ کریم مینوں کوئی وظیفہ بھی ارشاد فرما۔ اج مرید پیراں کولو پوچھن، شاگرد استاداں کولو پوچھن، اولاد ماں باپ کولو پوچھے، دوست کولو پوچھے، مولوی صاحب کولو پوچھے کوئی وظیفہ دسو، وظیفہ دسو، کوئی وظیفہ ارشاد فرماؤ، اس وظیفے دی عظمت دا کیا کہنا جو رب العالمین دی بارگاہ جو پوچھیا جائے۔ مشرق مغرب شمال جنوب ماضی حال مستقبل جنہیں وظیفے پڑھے گئے، جنہیں پڑھے جا رہے نے، جنہیں آئندہ پڑھے جان گے، سب وظیفے رب العالمین دی بارگاہ جاندے ہیں۔ تے جڑی بارگاہ چ وظیفے پہنچ دے نے تے جو اتھوں پوچھیا جائے۔ اللہ اکبر، امام ترمذی نے اللہ کریم کو وظیفہ پوچھی، خدا ہے کوئی وظیفہ دس، تے اللہ کریم نے فرمایا ترمذی یہ وظیفہ تے ہے لیکن پڑھن دا وقت خاص ہے، صبح نماز فجر سنتاں پڑھ کے فرضاں تو پہلے پڑھنا، صبح دی سنتاں تے فرضاں دے درمیان پڑھنا۔ وظیفہ کی دسیا اللہ کریم نے الہی بحرمت الحسن و اخیہ و جدہ و بنیہ و امہ و ابیہ نجنی من الغم الذی انا فیہ یا حی یا قیوم یا ذا الجلال والاکرام اسالک ان تحیی قلبی بنور معرفتک یا اللہ یا ارحم الراحمین۔ اللہ کریم نے دسیا، سنو ترجمہ، اے میرے معبود، اے میرے اللہ، حضرت جناب امام حسن دی عزت دا واسطہ اور جناب امام حسن دے بھائی حسین دی عزت دا واسطہ، جناب امام حسن دے جد امجد نانا جان دی عزت دا واسطہ ہی، اور جناب امام حسن دی اولاد دی عزت دا واسطہ، و امہ و ابیہ جناب امام حسن دی عظمت والی ماں دی عزت دا واسطہ ہی، اور جناب امام حسن دے باپ دی عزت دا واسطہ۔ یہ 6 واسطے کنے دسے؟ اللہ کریم نے، اللہ پاک نے، اللہ قدوس نے۔ ترمذی میرے کو کچھ منگنا ہے تے اے واسطے پیش کر کے پھر مانگ، تے مانگ کی اسالک ان تحیی قلبی بنور معرفتک یا اللہ یا اللہ یا ارحم الراحمین۔ اے اللہ کریم میں تیرے کو سوال کرنا کہ میرے دل نو اپنی معرفت دے نور نال زندہ کر دے۔ پتہ چلیا رب العالمین دی نظر قدرت وقت دل دی زندگی منگنا اے سب تو بڑی دولت۔
سب تو بڑی دولت. اور ڈاکٹر اقبال بھی یہ کہندے دل مردہ دل نہیں ہے اسے زندہ کر دوبارہ. دل مردہ دل نہیں ہے اسے زندہ کر دوبارہ. کہ یہی ہے امتوں کے مرض کوہن کا چارہ. دل مردہ دل نہیں ہے اسے زندہ کر دوبارہ. اللہ کریم نے خود طریقہ دسیا کہ میرے کو کچھ منگنا ہے تے عزت والیاں دے وسیلے لے کے آؤ. عزت والیاں دے وسیلے لے کے آؤ تے پھر میں عطا فرماؤں. اور حضرت امام شافعی رحمت اللہ تعالیٰ نے کتنا خوبصورت طریقہ دسیا اللہ کریم دی بارگاہ سوال کرنے دا اور حضور دی شفاعت اور رحمت دے حاصل کرنے دا. امام شافعی کتنا پیارا جمعہ فرما دینے آل النبی ذریعاتی وہم الیہ وسیلتی ارجو بہم اوتا غدن بید الیمین صحیفتی. امام شافعی شیر پڑھ دینے اللہ کریم دی بارگاہ کہندے نے کہ میرا ذریعہ ہے تے نبی کریم دی آل ہے تے جے رب دی بارگاہ قبول ہون واسطے میرے کول وسیلہ ہے تے حضور دی آل ہے. ارجو بہم واحد متکلم فعل مضارع دا سیگا ارجو بہم. امام شافعی فرماندے نے نبی کریم دی آل دی برکت نال مینوں امیداں لگیاں نے کہ میرا نام مال اللہ کریم قیامت نو میرے دائیں ہاتھ وچ عطا فرمائے گا. اور قیامت نو نام مال دائیں ہاتھ وچ ملنا ہی جنتی ہون دی نشانی. پڑھن دی ضرورت ہی نہیں کہ وچ کی لکھیا ہے. دائیں ہاتھ وچ نام مال ملنا ہی جنتی ہون دی خوش نشانی اور خوشخبری. ارجو بہم اوتا غدن بید الیمین صحیفتی. اے علم والیاں دا نسبت والیاں دا تے مقام و مرتبے والیاں دا نظریہ. کسی عام شخص دی گل نہیں, کسی عام فرد دی گل نہیں. مشرق و مغرب جدے علم دی عظمت دے ڈھنکے بادرے سن امام شافعی اللہ کریم دی بارگاہ چ کہہ وہ عربی چ کہندے نے پہ عربی چ تے میاں صاحب عربی کھڑی پنجابی چ کہندے نے آل نبی اولاد علی دی تے سیرت شکل انہاں دی نام لیا لکھ پاپ نہ رہندے تے میں لندر دی جان دی. اس قرآنی آیتوں اور پنجاں خوبیاں والی حدیث تو پتہ چلیا کہ خوبی دی وجہ بندیاں دی نسبت بن گئی. خوبی دی وجہ بندیاں دی نسبت بن گئی. جس دن نو نسبت ہو جائے وہ دن عظمت والا, جس زمین نو نسبت ہو جائے وہ زمین عظمت والی, جس لمحے نو نسبت ہو جائے وہ لمحہ عزت والا, جس گروہ نو نسبت ہو جائے وہ گروہ عظمت والا, جس قوم نو نسبت ہو جائے قوم عظمت والی, اور جس امت نو نسبت ہو جائے وہ امت عظمت والی. یہ ہوتے خوبی وے کہ حضرت موسیٰ علیہ السلام رب العالمین دی بارگاہ چے دعا کر دینے پہ یا رب انی آجدو فی الالواح امتن ہم الاخرون سابقون فاجل امتی فقالت تلک امت محمد صلی اللہ علیہ وسلم رب العالمین میں ترات دیاں تختیاں میں ایک اجائی امت دا ذکر پڑے ہے جڑی ساری امتاں تو بعد میں جائے گی لیکن نمبر پہلا لے جائے گی. کوئی بعد وچ آ کے تے پہلا نمبر لے جائے لوگ لڑتے ہیں. شناختی کارڈ بنوان جاؤ یا پاسپورٹ بنوان جاؤ تے لمبیاں لمبیاں لائناں لگی ہوندی تے جیڑا بندہ ساری لائن چھڑ کے اگے کھلو جے لوگ سر پڑن واسطے تیار ہو جاندے.
بھی اسی اینے گھنٹیاں چ لین چ دھکے کھان لیا، تو اگے لگ کے کھلو گیا، تو خیال کر اے کنے سارے بندے انی دیر تو لین چ لگے نے۔ موسیٰ علیہ السلام نے عرض کیتا رب العالمین ایک ایسی امت دا ذکر پڑھیا ہے آوے گی پچھوں، او مولاخرون سابقون، سب تو بعد وچ آن گے لیکن سب تو اگے لگ جن گے۔ خدا امت مینوں دے دے، فرماتے تلک امت احمد صلی اللہ علیہ وسلم رب العالمین نے فرمایا تے پیارے احمد کریم دی امت ہے۔ تے پھر دوسرا سوال کیتا یا رب انی آجد فی الالواح امتن السابقون المشفوع لهم فاجعلها امتی، فقال تلک امت احمد صلی اللہ علیہ وسلم رب العالمین میں تورات دیاں تختیاں وچ ایک ایسی امت دا ذکر پڑھے ہے جس امت دی شفاعت سب تو پہلے فرما دیتی جائے گی، جنہ واسطے جنت دے بند دروازے کھول دیتے جان گے، او امت مینوں دے دے۔ اللہ کریم نے فرمایا تے عبداللہ دے چند دی امت ہے۔ تے پھر تیسرا سوال کیتا یا رب انی آجد فی الالواح امتن هم المستجیبون المستجاب لهم فاجعل امتی، فقال تلک امت احمد صلی اللہ علیہ وسلم رب العالمین میں تورات دیاں تختیاں میں ایک ایسی امت دا ذکر پڑھے ہے جنہ دی ہر دعا قبول ہوئے گی، جنہ دی ہر دعا قبول ہوئے گی، ایسی قبولیت والی امت مینوں دے دے۔ اللہ کریم نے فرمائے تے آمنہ دلال دی امت ہے۔ تے پھر چوتھا سوال کیتا یا رب انی آجد فی الالواح امتن اناجیلہم فی صدورہم ویقرؤون ظاہرا فاجعلها امتی، فقال تلک امت احمد صلی اللہ علیہ وسلم رب العالمین میں تورات دیاں تختیاں وچ ایک ایسی امت دا ذکر پڑھے ہے جڑے اپنی کتاب اپنے سینیاں وچ محفوظ کر کے زبانی تلاوت کردے رہن گے، یعنی حافظ قرآن ہون گے۔ اے اللہ کریم نے عظیم حافظے والی امت مینوں دے دے، فرمایا ہے تے مکی مدنی حبیب دی امت ہے۔ تے پھر سوال کیتا یا رب انی آجد فی الالواح امتن یاکلون الفیہ فاجعلها امتی، فقال تلک امت احمد صلی اللہ علیہ وسلم رب العالمین میں تورات دیاں تختیاں میں ایک ایسی امت دا ذکر پڑھے ہے جنہ تے مال غنیمت حلال اور طیب قرار دیتا جائے گا، وہ امت مینوں دے دے۔ پہلیاں امتاں تے مال غنیمت انہوں نے ملدا تے ایسی جنگ جت کے حاصل تے کر دے سن، لیکن کھانا جائز نہیں سی، یہ صرف اس امت نو اجازت ملی۔ رب العالمین ایک ایسی امت دا ذکر پڑھے ہے جس امت نو مال غنیمت کھان دی اجازت ہوئے گی، امت مینوں دے دے۔ اللہ کریم نے فرمایا موسیٰ یہ تے عبداللہ دے چند دی امت ہے۔ پھر سوال کیتا یا رب انی آجد فی الالواح امتن یجعلون صدقۃ فی بطونها ویجرون علیہا فاجعلها امتی، فقال تلک امت احمد صلی اللہ علیہ وسلم رب العالمین میں تورات دیاں تختیاں وچ ایک ایسی امت دا ذکر پڑھے ہے جو زکوٰۃ خیرات صدقات دین کے تامی ثواب، تے جے کو حقدار لے کے کھاوے گا انہوں بھی ثواب۔ وہ امت مینوں دے دے، فرمایا تے حبیب دی امت ہے۔ تے پھر سوال کیتا یا رب انی آجد فی الالواح امتن اذا ہم احدہم بحسنۃ ولم یعملها کتبت لہ حسنۃ واحدہ فإن عملها کتب لہ عشر حسنات فاجعلها امتی، فقال تلک امت احمد صلی اللہ علیہ وسلم۔ رب العالمین ایک ایسی امت دا ذکر پڑھے ہے، اس امت دا کوئی بندہ جدوں نیکی دا ارادہ کرے گا، اللہ کریم اس گھر وچ محفل پاک دا عظیم اجتماع قائم سن سب نو ہمیشہ نیکی دے ارادے عطا فرمائے۔ مومن دی نیت نو او دے عمل تو بہتر قرار دیتا گیا۔ اور ایک حدیث ہے جدا مفہوم ہے، کل قیامت نو ایک بندے نو حکم ہوئے گا ویکھ، وہ دیکھے گا نور دے پہاڑ لگے ہوئے، ڈھیر لگے، خدا ایک ہی حکم ہوئے گا تیریاں نیکیاں۔ وہ بندہ کہے گا خدایا میں نے تیری عزت دی قسم اے نیکیاں میں کوئی نہیں کیتیاں، اے میں نے کس وجہ تو مل گئی ہیں میں نہیں کیتیاں، خدایا تیری عظمت دی قسم ہے نیکیاں میں کوئی نہیں کر کے آیا۔ حکم ہوئے گا تو انہاں نیکیاں دی نیت کیتی سی، انہاں نیکیاں دی نیت کیتی سی، اسی تیری نیت ویکھی سی، اسی نیت ویکھنے پتہ چلیا نیت اچھی ہوئے تے نیکی کرنے تو پہلے ہی ثواب مل جاندے۔ اللہ کریم اچھی نیت عطا فرمائے۔
اچھی نیت ہوئے تے بڑیاں برکتاں تے میاں صاحب عارفے کھڑیے دا ترجمہ کر دینے باروں جھاڑو پھر نہ کڑیے باروں جھاڑو پھر نہ کڑیے پہلا ہوں جندر دا کوڑا تیرا مالک تیرے اندر وسدا تیرا مالک تیرے اندر وسدا تے پن سٹ کچ دا چوڑا ایسی امت دا ذکر پڑھیا نیکی دا ارادہ کرے گی نیکی لکھ دیتی جائے گی ارادہ کیتا ہے تے نیکی لکھ دیتی گئی اجے نیکی نہیں کیتی وَلَمْ يَعْمَلْهَا اجے نیکی بالکل نہیں کیتی صرف ارادہ کیتا ہے نیکی لکھ دیتی گئی فَإِنْ عَمِلَهَا جے ارادہ کرنے تو بعد نیکی لکھے جانے تو بعد اِنْ عَمِلَهَا اگر نیکی کر لے ایک لکھی گئی سی ارادہ کیتے ہیں تے 10 اور لکھیاں جان گیاں نیکی کیتے ہیں ایک نیکی کیتی تے 11 مل گئیاں کنیاں عرض کیتا موسیٰ علیہ السلام نے رب العالمین او 11ویں والی امت مینوں دے دے او 11ویں والی امت مینوں دے دے فرمایا پیارے کلیم اے 11ویں والی امت تے 12ویں والی سرکار دیئے یہ 11ویں والی امت تے 12ویں والی سرکار دیئے تے پھر سوال کیتا یا رب انی آجد فی الواہ امتن اذا ہم احدہم بسیئتن ولم یعملها لم تکتب فإن عملها قتبت علیہ سیئتا واحدتا فعجلها امتی فقالت تلک امت محمد صلی اللہ علیہ وسلم رب العالمین نے کیسی امت دا ذکر پڑے اس امت دا کوئی بندہ گناہ دا ارادہ کرے تے گناہ نہیں لکھیا جائے نیکی دا ارادہ کرے تے نیکی لکھی جائے گناہ دا ارادہ کرے تے گناہ نہیں لکھیا جائے خواہ سارا دن گناہ دے ارادے چ بیٹھا رہے سارا ہفتہ سارا مہینہ سارا سال ساری زندگی گناہ دے ارادے چ رہے گناہ کیتا نہیں تے لکھیا نہیں جائے گا گناہ کر نہیں سکیا یا ہو نہیں سکیا تب نہیں لکھیا جائے گا مطلب ایک بندے نے اپنی طرف کسر نہیں چھوڑی پر گناہ ہو نہیں سکے نہیں لکھیا جائے تے جے گناہ کر لے ایک کیتا ہے تے ایک کی لکھیا جائے تے جے لکھیا بھی گیا تے پھر موقع رکھ دیتا لکھیا بھی گیا تے پھر موقع رکھ دیتا وہ کی موقع رکھے ہے بخاری شریف اندر حدیث پاک کہ میرے تے تیرے سونے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم فرمانے نے یتعاقبون فیکم ملائکتم باللیل و ملائکتم بالنہار و یجتمعون فی صلاة الفجر و صلاة العصر ثم یارج الذین باتوا فیکم فیسألہم ربہم بہم وہو عالم بہم کیف ترکتم عبادی فیقولونہم اتینہم وہم یصلون وترکنہم وہم یصلون اور کما قال نبی صلی اللہ علیہ وسلم وہ لفظ سنائے جو حضور دے منہ چ نکلے اللہ کریم اس پر نور چہرے دا دیدار عطا فرمائے کتنا پیارا منہ ہے ساڈے رسول پاک کتنی پیاری گفتگو کتنے پیارے الفاظ کتنی نورانی گفتگو آپ دا فرمان سنیا جے ترجمہ سنو آپ فرماتے ہیں اللہ کریم دے فرشتے تواڈے نال نال نے نماز اثر تے نماز فجر دے ویلے فرشتے اکٹھے ہو جاندے ہیں جنہاں سارا دن ڈیوٹی دینی وہ فجر دے ویلے آندے نے تے جنہاں رات بھر ڈیوٹی دیتی ہے وہ فجر دے ویلے جاندے نے تے شفٹ تبدیل ہون لگے ہیں فجر تے اثر ویلے اکٹھے ہو جاندے جدوں اپنا اپنا ویلا گزار کے اللہ کریم دی بارگاہ جاندے اثر ویلے تے فجر ویلے اثر ویلے اس دے دوران درمیان اللہ کریم نے وقت نہیں رکھیا فرشتیاں دی حاضری دا 2 وقت نے فجر تے اثر فجر تے
اور یہ بھی سن لو، انہاں دونوں نمازوں نے فرمایا گیا یہ منافقاں تے بڑیاں بھاری نے۔ فجر دا نیند دی وجہ تو تے اثر دا کاروباری تھکاوٹ دی وجہ تو تے مال منافع سمیٹنے لپیٹنے پیسے گننے دی وجہ تو مصروفیت ہوندی، سارے دن دی کمائی کٹھی ہوئی، ہن انہیں پیسے او دے دینے او دے لینے لکھنا پیسے گننے حساب کرنا، اس مصروفیت تو نماز رہ جاندی کئی لوکاں تے یہ دو وقت رکھے گئے نے، فجر تے اثر دا ویلا، فرشتیاں دی حاضری دا وقت۔ تو جدوں فرشتے اپنا اپنا ویلا گزار کے اللہ کریم دی بارگاہ جاندے نے، اللہ کریم روزانہ 2 مرتبہ فرشتیاں کولوں 2 مرتبہ سوال پوچھ دے، کیف ترکتم عبادی، فرشتیوں میرے بندیاں نو کیڑے حال وچ چھوڑ کے آئے ہو، میرے بندیاں نو کیڑے حال وچ چھوڑ کے آئے ہو۔ عرش عظیم دا رب ہو کے اپنے بندیاں دا کیویں ذکر کردے تے کیویں ذکر پوچھ دے، میرے بندیاں نو کیڑے حال وچ چھوڑ کے آئے تے فرشتے کہندے نے اتیناہم وہم یصلون وترکناہم وہم یصلون۔ فرشتے عرض کردے نے خدا جدوں تیرے بندیاں کول گئے ساں ادوں بھی نماز پڑھدے سن پے، جدوں انہاں نو چھوڑ کے آئے ہاں ادوں بھی نماز پڑھدے سن پے۔ ہن ایتھے ایک نقطہ سنو، فرشتے کہندے نے جدوں اسی بندیاں کول گئے ساں اس وقت بھی نماز پڑھدے سن تے جدوں بندیاں نو چھوڑ کے آئے ہیں اس وقت بھی، کیونکہ شفٹ جو تبدیل ہوندی ہے نماز دے ویلے، اثر اور فجر، اثر اور ہن سارے بندے تے نمازی نہیں، سارے بندے تے نمازی نہیں، تے فرشتے انج کیوں کہندے نے جدوں اسی گئے ساں ادوں بھی خدا تیرے بندے نماز پڑھ رہے سن تے جدوں آئے ہیں ادوں بھی نماز پڑھ رہے سن، انج کیوں کہندے نے؟ سارے تے نمازی نہیں، جبکہ نمازی تھوڑے نے، جے مجموعی طور تے گنیے تے نمازی تھوڑے نے۔ فرض کیتا جے ایک علاقے وچ فرض کیتا جے 10 لاکھ بندے نے مسلمان تے انہاں وچوں شاید لاکھ بندے بھی نمازی نہ ہون، نمازی تے تھوڑے نے۔ تے فرشتے مطلقاً کہندے نے خدا جدوں گئے ساں سی ادوں بھی نماز پڑھ، جدوں چھوڑ گیا ادوں بھی نماز پڑھ رہے سن، سارے تے نماز نہیں پڑھ دے، تے فرشتے مطلقاً کیوں انج کہندے نے؟ شارحین نے دا بڑا سونا جواب دیتے، انہیں کہ فرشتے ذکر نمازیاں دا کر دے کیونکہ جڑے نمازی نہیں فرشتیاں دی ہاں وہ قابل ذکر ہی نہیں، فرشتیاں دی ہاں وہ قابل ذکر ہی نہیں، فرشتیاں نے انہاں نو بندیاں دی گنی نہیں، جنہ مردی چودھری ہوئے، جنہ مردی زمیندار ہوئے، جنہ مردی عہدیدار ہوئے، جنہ مردی پرے پنچایت دے قابل ہوئے، جنہ مردی سرداری رکھدا ہوئے، زمینداری رکھدا ہوئے، دولتداری رکھدا ہوئے، فرشتیاں نے انہوں بندیاں دی گنی نہیں۔ زندہ جس طرح حضرت امام عبد الرحمن جامی رحمت اللہ تعالی نفحات الانس وچ نقل کر دینا کہ اللہ کریم دے ایک ولی دے ڈیرے تے بلی سی تے وہ جڑا اللہ دے ولی دے بورچی خانے وچ لانگری سی نا انہیں کدی جا کے پرونے مہمان گنے نہیں سن، وہ بلی دی رہنمائی دے مطابق کھانا پکاندا سی، بلی بورچی خانے جا کے جتنی مرتبہ میوں کر دی سی لانگری انہیں بندیاں دا کھانا پکا دینا۔ یہ واقعہ امام عبد الرحمن جامی اپنی مشہور زمانہ فارسی دی کتاب نفحات الانس وچ نقل کی، بلی دی آواز دے مطابق لانگری کھانا پکاندا سی تے بندیاں نو پورا آ جاندا سی۔ ایک دن ایک بندے نو کھانا نہ ملیا، کھانا کٹ گیا، ایک بندے نو نہ ملیا، لانگری باورچی جڑے آیا اللہ دے ولی دی بارگاہ یا حضرت بلی دا نظام ناکام ہو گیا ہے، فرمایا میرے در دے ٹکڑے کھان والی بلی غلط اطلاع نہیں دیندی، وہ کہنے اللہ دی قسم بابا جی آ کے ویکھ لو بندہ بھوکا بیٹھا جے، ایک بندے نو کھانا نہیں ملیا، اللہ دا ولی فرماندا تحقیق کرو وہ بندہ کتے ولیاں دا گستاخ تے نہیں،
تحقیق کی تے پتہ چلیا واقعی وہ بندہ ولیاں نو نہیں مندا، امتحان لین آیا ہے۔ تے اللہ دے ولی نے فرمایا میری بلی تے گلا نہ کر، بلی نے انہوں بندیاں چ گنیا ہی نہیں، انہوں بندیاں چ گنیا ہی نہیں، وہ بندہ ہے وہ بھی کوئی بندہ جو اللہ دے بندیاں دا پیدب ہو۔ ڈاکٹر اقبال نہیں کہتے بندے تو خدا کے ہیں ہزاروں جو بنوں میں پھرتے ہیں مارے مارے، میں تو بندہ بنوں گا اس کا جس کو خدا کے بندوں سے پیار ہو۔ اقبال کہتے ہیں بندے تو خدا کے ہیں ہزاروں جو بنوں میں پھرتے ہیں مارے مارے، میں تو بندہ بنوں گا اس کا جس کو خدا کے بندوں سے پیار ہو۔ دعا کرو اللہ کریم سانو اپنے پیارے بندیاں دا ہمیشہ پیار عطا رکھے۔ رب العالمین نے کیسی امت دا ذکر پڑے ہے، اس امت دا کوئی بندہ جدو گناہ دا ارادہ کرے نہیں لکھیا جائے گا، تے جے گناہ کر لیا ایک کیتا تے ایک ہی لکھیا جائے گا، جے لکھیا بھی گیا تے پھر موقع رکھ چھڑے وہ کی کہ اللہ کریم دی بارگاہ فرشتے عمل لے کے جانا ہے عصر تے فجر دے ویلے، تیسرا وقت نہیں، دو ہی نہیں، عصر اور فجر۔ ہن ایک بندے نے دن دے صبح 8-9 بجے کوئی کام کیتا، عمل کیتا، گناہ کیتا، فرشتے لکھ لے، لیکن فرشتے اسے ویلے نہیں جانا، انہیں جانا ہے عصر دے ٹائم۔ ہن 8 بجے عمل کیتا ہے، 9 10 11 12 1 2 3 4 وچ 8 گھنٹے پے ہوئے، انہاں 8 گھنٹیاں انہاں سارا وچ فاصلہ پتہ کیوں رکھے؟ اسی واسطے کہ شاید کوئی بندہ واپس آ جائے، شاید کوئی شرمندہ ہو جائے، شاید کوئی گناہ تے پچھتائے، شاید وہ دی اکھ نمناک ہو جائے، شاید گناہ تے مغفرت طلب کرے تے اسی معاف کر دیں۔ ہن بندے شرمندگی ہوئی، اکھ جو اتھرو نکل آیا، بندے نے کہا خدا میری غلطی ہے تو پاک ہے، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ہن اللہ کریم نے لکھیا ہوا کیتا ہویا، لکھیا ہوا گناہ مٹا دیتا، فرشتے نے رجسٹر اس نے لپیٹیا لے کے گیا، خدا فلاں بندے دا نامہ مال اے گناہ کیتا ہے، حکم ہوندا کیڑا کیتا ہے وکھا، فرشتہ رجسٹر کھول دے تے وچوں ملدا ہی نہیں، حکم ہوندا وکھا، فرشتہ ویکھدا ہے تے عرض کردا خدایا وکھاواں کی نظر ہی نہیں آوندا، خدایا تیری عظمت دی قسم میں لکھیا سی تے پتہ نہیں کتھے گئے، حکم ہوندا نہ ڈھونڈو نہیں ملنا، خدایا کدھر گیا ہے وہ گناہ جو میں لکھیا سی، حکم ہوندا تیرے آنے تو پہلے ساڈے کول ساڈے بندے دی توبہ آ گئی۔ اللہ کریم توبہ دی توفیق دے، اللہ کریم سچی توبہ دی توفیق عطا فرمائے، بڑی برکت ہے توبہ، مرنے تو پہلے پہلے اللہ کریم مقبول سچی توبہ دی توفیق عطا فرمائے، اور اس نیت دے توبہ نو مؤخر کرنا کہ زندگی پئی ہے کر لواں گے، کئی بندیاں دی سچی نیت ہوندی ہے توبہ کر لواں گے بتھیری زندگی پئی، یہ نیت بڑا دھوکھا اور یہ خیال بڑا نقصان والا خیال، ایک ہی گارنٹی ہے کہ موقع ملے گا، لہذا فوری توبہ کرنی چاہیے، اللہ کریم توبہ دی توفیق دے تے پتہ ہے حضور دے میلاد دا پیغام ہے نا بندے اللہ کریم نال اچھے تعلقات رکھن، میلاد دا پیغام حضور فرما دے نے ایک بندہ اپنی سواری تے بیٹھے سہرا دا سفر کر دے پیو، او دا کھانا او دا پانی او دا ذاتے رہو او دا سمانے سفر، او سواری دے اتے وے سفر کردہ کہ جنگل بیابان ایسی جگہ پہنچیا، تھوڑی دیر واسطے سواری نو بٹھایا، خود کسی ضرورت دی تلاش واسطے ادھر ادھر گیا، واپسی آئے تے سواری گم گئی، غائب ہے، سواری کوئی نہیں، زندگی تو مایوس ہو گیا، پریشان ہو گیا، ہن موت دے انتظار وچ بندہ تپدی ریت تے لیٹ گیا، ایتھے مرن تو سوا اور چارہ ہی کوئی نہیں، مایوس ہو گیا، لیکن تھوڑی دیر بعد اکھاں کھول کے ویکھیا تے سواری قریب بیٹھی ہے، سارا سامان اودے اوپر ہے، اٹھیا خوشی نال ڈاچی دی مہار پکڑی تے ساڈے نبی پاک علیہ السلام فرماندے نے خوشی نال ڈاچی دی مہار پکڑ کے کہندا ہے اللہم انک عبدی وانا ربک، اے اللہ تو میرا بندہ تے میں تیرا رب، حضور فرماندے نے فاخطأ غلطی کر گیا، الٹ کر گیا، من شدت الفرح زیادہ خوشی دی وجہ تو گل الٹ کر گیا،
کہنا تے سی نا آنا عبدو کا میں تیرا بندہ وانت ربی تو میرا رب تے کہندے اللہم آنا ربو کا میں تیرا رب تو میرا بندہ الٹ کر کے حضور فرماندے نے انی خوشی صحابہ نے فرمایا صحابہ دسو اس بندے نے خوشی ہے کہ نہیں حضوروں نے تے انی خوشی ہوئی کہ مت ماری گئی انی خوشی ہوئی تے فرمایا جنیوں بندے نے خوشی ہوئی ہے نا گم شدہ ڈاچی دے مل جانے تو بعد زیادہ راہ سامان کھانا پانی ضروریات سفر مل جانے تو بعد جنی خوشی ہوئی حضور فرماتے نے میں نے اس رب دی قسم جدے قبضے چ میری جان ہے یہ دے تو زیادہ اللہ کریم نے اس بندے تے خوشی ہوندی ہے جڑا بندہ اپنے گناہاں تے سچی توبہ کر لیندا میرا اللہ کریم حضور دے میلاد والے با برکت مہینے دا صدقہ سانو سب نو سچی پکی توبہ دی توفیق عطا فرما جڑے سچی توبہ کر دینے اللہ کریم بڑی برکت فرماندا ہے بڑی مہربانی فرماندا ہے حضرت جناب موسیٰ علیہ السلام نے سوال کیتا ہے الہ العالمین ایک ایسی امت دا ذکر پڑے ہے ایسی امت دا 8واں سوال کیتا ہے ایسی امت دا ذکر پڑے ہے اس امت دا کوئی بندہ جے گناہ دا ارادہ کرے گناہ نہیں لکھیا جائے گا جے گناہ کیتا ہے ایک کیتا ہے تے 10 نہیں لکھے جان گے ایک ہی لکھیا جائے گا تے جے لکھیا بھی گیا ہے لکھیا گیا ہے تے پھر وچ 8 10 12 گھنٹے دا وقفہ رکھے اس سے ویلے نہیں عمل بندیاں دی مگائے اثر تو فجر درمیان کے فاصلہ اس واسطے فاصلہ ہے کہ شاید بندہ ان سمجھ جائے انہوں توبہ دا خیال آ جائے عرض کیتا مولا امت میں نو دے دے فرمایا ہے تے میرے حبیب دی امت تے پھر نامہ سوال کیتا بولو کنواں یا رب انی آجدو فی الالوائی امتن یوتون العلم الاول والعلم الاخر ویقتلون المسیح الدجال فاجل امتی فقالت تلک امت محمد صلی اللہ علیہ وسلم رب العالمین میں ترہاتیاں تختیاں میں ایک ایسی امت دا ذکر پڑے ہے جنہاں نو اولین آخرین علمہ دے خزانے دیتے جان گے گمراہی دی عالمگیر فتنے مسیح الدجال نہ جہاد و قتال کرنے گے خدایا امت میں نو دے دے فرمایا یہ تے میرے مکی مدنی حبیب دی امت ہے جدو 9 سوال کیتے بولو کنے سوال کیتے موسیٰ علیہ السلام نے 9 سوال کیتے تے اللہ کریم دی بارگاہ جو ہر سوال دا جواب آیا اے امت حبیب دیئے اے امت میرے محبوب دیئے آخر وچ موسیٰ علیہ السلام عرض کیتا خدا جی امت نہیں دینی تے نہ دے لیکن مولا میری آخری عرض قبول کر لے موسیٰ وہ کی عرض کیتی فجعلنی من امت احمد اے اللہ کریم پر میرا نام بھی اسے امت وچ لکھ لے کیوں نہ خوشیاں منائی کیوں نہ میلاد منائی کیوں نہ اللہ کریم دی نعمت دا چرچا کریں کہ کچھ چھوٹی جی نعمت اللہ نے عطا فرمائی او محبوب عطا فرمایا جدی امت وچ شامل ہونے دیا دعاواں صاحب کتاب نبی صاحب کتاب رسول اللہ کریم دی بارگاہ جو دعاواں کر دینے خدا ہے میں نے بھی اس نبی دا امتی بنا کتنی عظمت رسول خدا تاجداروں میں چمکے رسول خدا تاجداروں میں چمکے محمد اکیلے ہزاروں میں چمکے کوئی چاند چمکے ستاروں میں جیسے کوئی چاند چمکے ستاروں میں جیسے نبی اس طرح 4 یاروں میں چمکے ہدایت کے تارے صحابہ ہیں سارے ہدایت کے تارے صحابہ ہیں سارے وہ غاروں میں چمکے مزاروں میں چمکے وہ غاروں میں چمکے مزاروں میں چمکے رسول خدا تاجداروں میں چمکے محمد اکیلے ہزاروں میں چمکے اور ساڈا رب کریم ہر مسئلے وچ دین دا معنی ملحوظ رکھدا ہے دین دا معنی بدلہ اللہ کریم نے ہر عمل دا بدلہ رکھے ہر عمل دا بدلہ جویں میرے تے تواڈے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم جناب ابی ابن قاب مشہور صحابی حضور انہوں نے بلا کے سامنے بٹھایا تے فرمایا یا ابی ان اللہ تعالی امرانی ان اقرا لیک القرآن حضور فرماندے نے ابی میرے اللہ کریم نے مینوں حکم دیتا ہے میں تیرے سامنے قرآن پڑھاں مینوں اللہ کریم نے حکم دیتا ہے میں تیرے سامنے قرآن پڑھاں
حضور امتی نو فرماندے نے صحابی نو کہ مینوں اللہ کریم نے حکم دیتا ہے میں تینوں قرآن سناواں. ہن اے دی بنیاد پس منظر تے دے نقطے ول غور کرو. ابی ابن کعب نو حضور فرماندے نے مینوں اللہ کریم نے حکم دیتا ہے کہ میں تیرے سامنے قرآن پڑھاں. حضرت ابی نے عرض کیتا اسمانی اللہ، یا نبی اللہ، اللہ کریم نے میرا نام لیا. اللہ کریم تو ود کی عظمت والا کون تے اللہ کریم کسی بندے دا نام لے چھوٹی جی گل تے نہیں نا. دہرا کے پوچھیا ابی نے اسمانی اللہ، یا نبی اللہ، اللہ کریم نے میرا نام لے. فقالا نام، فرمایا ہاں مینوں اللہ نے حکم دیتا ہے تیرا نام لے کے کہ میں تینوں قرآن سناواں. یہ واقعہ تے تساں سن لیا، پر یہ پس منظر وال غور کرو حکم کیوں دیتا ہو. یہ ابی ابن کعب نے مشکات شریف اور دیگر معتبر کتب حدیث وچ انہاں دی گل ہے نا جنہاں عرض کیتا تی یا رسول اللہ انی اکثر الصلاۃ علیک، یا نبی اللہ میں تواڈے تے کثرت نال درود پڑھنا وا. حضور میں تواڈے کول پوچھن آیا کتنا پڑھا کراں. فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما شئت، حضور فرماندے نے اسی حکمن پابند نہیں کردے، جنہ چاہیں پڑھ، جنہ چاہیں. عرض کیتا حضور میں اپنے اوقات مخصوصہ دے 4 حصے کراں گا تے 1 حصہ درود پڑھاں گا. حضور ٹھیک ہے. فرمایا ما شئت، جویں چاہیں پڑھ. عرض کیتا حضور میں اپنے وقت دے 4 حصے کر کے 2 حصے درود پڑھ دیاں کرا. فرمایا اسی حکمن پابند نہیں کردے، ما شئت جویں چاہیں. حضور 4 حصے کر کے اپنے اوقات مخصوصہ دے 3 حصے درود پاک تے لا دیاں. فرمایا اسی حکمن مجبور پابند نہیں کردے، جویں چاہیں پڑھ. عرض کیتا حضور آجالو کھلہا، سارا وقت دی درود پاک تے لا دیاں. فرمایا جی انج کریں گا تیرے غم بھی مٹ جن گے، تیرے گناہ بھی مٹ جن گے. اچھا ہن نکتہ سنو کیوں اللہ کریم حکم دیتا پیارے نبی ابی دے سامنے قرآن پڑھو، کیوں حکم دیتا. ہن غور کرو. حضرت ابی ابن کعب امام الانبیاء دی بارگاہ چہد کر گئے، وعدہ کر گئے، آرزو دا اظہار کر گئے یا نبی اللہ میں سارا وقت درود پاک تے مطلب کہ جو نماز پڑھنی ہوتے پڑھنی ہے نا، جڑے ضروریات زندگی نے ہوتے کرنے نے، او دے علاوہ جنہ وقت بچے گا اور ورد وظیفیاں چ نہیں صرف ہوے گا، صرف درود پاک تے خرچ کراں گا. میرے تے تواڈے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ عہد کر لے، موعدہ کر لے، آرزو دا اظہار کر دے یا نبی اللہ میں سارا وقت درود پاک پڑھاں گا. حضور نے فرمایا تیرے غم بھی مٹ جن گے، گناہ بھی مٹ جن گے. ہن وعدہ کر کے جدوں ابی ابن کعب گئے 2-4 دن تے اسے روٹین نہ درود پاک پڑھتے رہے سارا وقت، لیکن مسجد نبی چ گئے تو کچھ بندے تلاوت کرن رہے، کچھ بندے نفل پڑھن رہے تے دل چ شوق ابھریا کہ میں بھی تلاوت کراں. تے پھر یاد آ گیا میں تے اپنے نبی نال وعدہ کر رہا ہوں، میں تے وعدہ کر رہا ہوں اج آلو کلہا سارا وقت درود پڑھاں گا. تے ہن جے تلاوت چ لگ گیا تے وعدہ کتھے گیا. اے سوچ کے تلاوت چھوڑ کے درود پاک پڑھن لگ. لیکن پھر جدو ویکھیا نا بندے قرآن پاک پڑھ دے رہے تے شوق آیا میں بھی پڑھا. تے گویا قدرت نے فرمایا ہوئے گا نا محبوب نہ جو وعدہ کیتا ہی نبھا، تے رہا تیرا تلاوت دا شوق وہ بھی اسی ادھورا نہیں رکھ دے، پورا کر دیں گے. رہا تیری تلاوت دا شوق وہ اسی انج پورا کریں گے. جنہ تے درود پڑھنا نا اسی انہاں نوں حکم دینے ہیں تینوں سامنے بٹھا کے قرآن سنا دیں. نکتے وال غور کیتا ہے. ابی ابن کعب عرض کیتا انی آجالو کھلا سارا وقت حضور ورد وظیفیاں دی بجائے درود پاک. تے ہن درود پاک پڑھ دینے پے تے بندیاں نوں قرآن پاک پڑھ دیاں ویکھیا بندے قرآن پاک ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. دل کیتا میں بھی انج آکھاں میں بھی قرآن پڑھاں. اللہ کریم فرماندا ہے میرے پیارے محبوب او
صحابی جڑا تواڈے نال وعدہ کر گیا درود و سلام پڑھنے دا اسی او دا وعدہ بھی پورا کرنا چاہنے ہاں اسی چاہنے ہاں وعدہ بھی او دا قائم رہے او دی تلاوت دا شوق بھی پورا ہوندا رہے حبیب اونوں بلا کے سامنے بٹھا کے تسی قرآن پڑھ کے سناؤ او تواڈے تے درود پڑھے دوویں کم ہوندے رہن او دا وعدہ بھی پورا ہوندا رہے او دا شوق بھی پورا ہوندا کتنی برکت کتنی برکت کتنی خوش نصیبی اللہ کریم نے کتنا اعلیٰ دین عطا فرمایا سب دے پیارے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم وسلم حدیث پاک انا افرح حضور فرماتے نے میں بھی خوش ہوں بے فرح المومنین مومنان دی خوشی نال میں بھی خوش ہوں یہ دستور ہے جڑا خوش ہوئے وہ نال خوش ہویا جاندے تے جڑا حضور نو اللہ دی نعمت سمجھ کے خوش ہوئے گا حضور او دے نال خوش ہو تے مڈ قدیم تو عرصہ دراز تو مسلمانہ دا طریقہ ہے اپنے دل و دماغ اپنے گھر بار اپنے دوست احباب نو کٹھیاں کر کے حضور دی یاد وچ بہنا نبی پاک علیہ السلام آپ خود بندے بھیج کے اعلان کروا کے صحابہ نو کٹھیاں کر کے ممبر تے بیٹھ کے آپ اپنا میلاد بیان فرمایا کر دیں اگے آیت سن چکے ہو نا جدے وچ تخلیق دا ذکر ہوئے ہوئی میلاد جدے وچ آمد دا ذکر ہوئے ہوئی میلاد جدے وچ ولادت دا ذکر ہوئے ہوئی میلاد جدے وچ آپ دی آمد دا ذکر ہوئے تے خوشیاں دا ذکر ہوئے ہوئی میلاد حضور بندیاں نو کٹھیاں کر کے جدو جمع ہو گئے تو ممبر پاک تے بیٹھ گئے ممبر پاک تے بیٹھ گئے فرمایا مانا آنا میں کون ہاں عجب سوال کیتا میں کون ہاں قالو انت رسول اللہ سارا مجمع بے یک زبان بول لیا تسی اللہ دے رسول ہو تے آپ نے اس جواب نو نامکمل سمجھیا فرمایا انا محمد ابن عبداللہ ابن عبد المطلب رسول منن والے ہو میرے باپ دا نام بھی لو میں پتر کدا میرے دادے دا نام بھی ذکر کرو میں پوتا کس دا میرے پردادے دا ذکر بھی کرو میرے ابا و جداد دا نام لو میرا خاندان کیسے پتہ چلے صرف رسول منیا تے آپ تے خاندان دا انکار کی دیا اور نہ قرب ملے گا نہ کرم ملے گا فرمایا میں کون عرض کیتا تسی اللہ دے رسول ہو تو حضور نے آپ اگو جڑی گل چلائی جڑی گل سنائی ہو سنو آپ فرماتے ہیں انا محمد بن عبداللہ ابن عبد المطلب میں محمد بن عبداللہ بن عبد المطلب ان اللہ خلق الخلق فجعلنی فی خیرہم اللہ کریم نے جدو مخلوق نو پیدا کیتا تو سب تو بہترین مخلوق وچ اللہ کریم نے مینوں رکھیا ہو سارے اکو جے نہیں ہوندے جے سارے اکو جے ہوندے تے حضور نو اس میں تفضیل دے سیگے نل اپنے خاندان دی بہتری بیان کرن دی کی ضرورت سی فرمایا جدو اللہ کریم نے مخلوق نو پیدا کیتا تے سب تو بہترین مخلوق وچ اللہ کریم نے مینوں رکھیا پھر اس بہترین مخلوق دے اللہ کریم نے دو حصے کر دیتے جڑا دوواں تو اونچا تے سچا سی رب نے مینوں او دے وچ رکھیا پھر او دے کنبے تے قبیلے بنا دیتے جڑا قبیلہ ساری کائنات وچوں خیر والا خوبی والا عظمت والا اللہ کریم نے مینوں او دے وچ رکھیا پھر اس اعلیٰ ترین قبیلے دے اللہ کریم نے گھرانے بنا دیتے جڑا گھرانہ ساری کائنات وچوں بہت ہی شان والا اللہ کریم نے منو دے وچ رکھیا پھر مدینے دے والی فرما دیتا انا خیرہم نفسا و خیرہم بیتا اے ہوئی تے ملا دے حضور فرما دے نے میں ذات دے اعتبار نال بھی سب تو بہتر تے میں اپنے گھر دے اعتبار نال بھی سب تو بہتر یار جڑی گل حضور خود فرما کے خوش نے وہ امت کو سن کے بھی تے خوش نے جڑی گل سنا کے خوش نے وہ سن کے بھی خوش نے تے آپ نے بڑی خوشی نال اپنے غلاماں نو صحابہ نو دسیا انا خیرہم نفسا و خیرہم بیتا میں ساری کائنات وچوں اپنی ذات دے اعتبار نال بھی بہتر تے اپنے گھر دے اعتبار نال بھی بہتر ساری کائنات وچ ساری اولاد آدم وچ
منفرد مقام و مرتبہ ساڑھے نبی پاک صاحب اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا آپ نے دعویٰ کیتا ہے ممبر پاک مسجد نبوی دا ممبر تے بیٹھ کے فرمایا میں ساری کائنات وچوں ذات دے اعتبار نال بھی بہتر تے میں اپنے گھر دے اعتبار نال بھی بہتر جیڑا کم حضور کرن ممبر تے بیٹھ کے تے جے حضور دے غلام اپنے گھر چ اکٹھے ہو کے گل کرن تے حضور دی گل تے عمل ہو جائے گا سنت عمل ہو جائے گا شرک و بدعت نہیں امام الانبیاء دی غلامی اور آپ دی محبت روح تازہ ہو جائے الحمدللہ تعالی اسی حضور دی خوشنودی اور رضا واسطے بیٹھے اور اس کام تے عمل کر رہے ہیں جو نبیاں ولیاں غوثاں قطباں عبداللہ مقبولان بارگاہ خدا بندی دا طریقہ اور وطیر ہے او عمل کر رہے ہیں اللہ کریم اس واسطے بھی خوش ہوں ہے کہ میرے والا کام کر دینے پھے اللہ کریم خود اپنے محبوب دا ذکر کر دے تے جیڑا بندہ اللہ دے محبوب دے ذکر وچ شریک نظر ہوندے اللہ کریم نو اللہ کریم دی رحمت محبوب دے چہرہ پاک دے تصدق اس بندے نو بھی اسے نگاہ نال ویکھدا ہے اللہ کریم جویں اپنے پیاریاں نو ویکھدا ہے حضرت امام فخر الدین رازی رحمت اللہ تعالی قرآن پاک دی جڑی آیت ہے نا فصل لربک وانحر یہ دی تفسیر کبیر وچ نقل فرماندے نے ایمانہ دی تازگی باتیں سن لو اللہ کریم نے فرمایا نا انا آتینک الکوثر فصل لربک وانحر اے حبیب اساں تانوں کوثر عطا فرمایا تسی اپنے رب واسطے نماز پڑھو اپنے رب واسطے نماز پڑھو یہ دی تفسیر نقل کی تھی سنو فرمایا اللہ کریم دے فرمان دا مطلب ہے اے حبیب القعبۃ بیتی وہی قبلۃ صلاتک وقلبک قبلۃ نظر عنایتی پیارے کعبہ میرا گھر ہے اور تیری نماز دا قبلہ وقلبک قبلتی اے پیارے تیرا دل ساڑی نظر قدرت دا قبلہ فصلے دا معنی امام فخر الدین رازی فرماندے نے یہ دا معنی ہے کہ اللہ کریم فرماندے فل تاکو نل قبلتان محاذیتین اس عبارت والت غور کرو فل تاکو نل قبلتان محاذیتین اللہ کریم فرماندے حبیب انہیں چاہیے کہ دوویں قبلے آمنے سامنے رہیں دوویں قبلے آمنے سامنے رہیں کی مطلب بیت اللہ تواڈیاں نظران دے سامنے ہوئے تے تواڈا دل ساڈیاں قدرتی نظران دے سامنے ہوئے تسی بیت اللہ نو ویکھو اسی تواڈے دل نو ویکھنے تسی کعبے نو ویکھو اسی تواڈے دل نو ویکھنے تیدہ ترجمہ شاہ بریلگی کر دینے آجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ لیا اب کعبے کا کعبہ دیکھو کعبہ تو دیکھ لیا اب کعبے کا کعبہ دیکھو زیر میزاب ملے خوب کرم کے چھینٹے کعبے دی چھت دے ہوتے جڑا پرنال ہے انہوں میزاب رحمت کہندے اور ایک اور ایمان فروز اشارہ سنو جڑا بندہ خانے کعبے دے کول کھلوتا ہوئے یا نماز پڑھدا ہوئے تے اس ویلے جے سوچنا چاہے کہ مدینہ شریف کدھر ہے بیت اللہ کول کھڑا ہو کے جے اندازہ لانا چاہے کہ مدینہ شریف کدھر ہے تے جدھر کعبے دا پرنال ہے ادھر مدینہ شریف جدھر بیت اللہ دا پرنال ہے مکہ شریف تو مدینہ شریف ادھر ایک اور ایمان فروز اشارہ سن لو جے کوئی خانے کعبے کول کھڑا ہو کے یہ اندازہ لانا چاہے کہ اتھوں میرا ملک پاکستان کدھر جے کوئی بیت اللہ کل کھلو کے سوچنا چاہے ملک پاکستان کدھر تے جدھر کعبے دا دروازہ ہے ادھر پاکستان جدھر بیت اللہ دا دروازہ ہے ادھر ملک پاکستان تے جے کوئی مدینہ شریف مسجد نبوی دا 41واں گیٹ 41 دروازے نے نا مسجد نبوی دے 41واں دروازہ باب البقی باب البقی
جو مدینہ پاک دے قبرستان جنت البقیع دے نام تے باب البقیع تے جے کوئی باب البقیع چ کھلوتا ہے تے سوچنا چاہے کہ ملک پاکستان کدھر ہے تے جدھر نو نبی پاک علیہ السلام دے قدم نے ادھر ملک پاکستان ہے، جدھر نو حضور دے قدم نے ادھر ملک پاکستان۔ اللہ دے فضل نال اس ملک نو ستے خیران، ایک تے کعبے دا دروازہ ساڈے پاسے، دوسرا نبی پاک علیہ السلام دے قدماں وچ ملک تے انشاءاللہ ستے خیران ہے۔ دشت گرداں کو بھی اللہ بچائی رکھے ہے، بچائے گا، دشمنوں کو بھی اللہ نے بچایا، آئندہ بھی بچائے۔ کعبے دا دروازہ ساڈے پاسے، نبی پاک دے قدماں پاکاں دی سمت وچ اسی دیکھو جغرافیائی لحاظ نال سورج دے طلوع و غروب دا معاملہ جڑا پاکستان چ مکہ مدینہ چینج نہیں، ایتھے جڑیاں اسی قبراں بنانے ہیں نا مومنین دیاں تے جدوں دفن کرنے ہیں تے منہ کرنے ہیں کعبے شریف نے تے سورج رہ جاندا ہے سر دی پچھلی طرف، ادھروں اگدا ہے۔ مدینہ پاک انج نہیں، مدینہ پاک جڑیاں قبراں بندیاں نے سورج پیراں والے پاسیوں طلوع ہوندا ہے، نبی پاک علیہ السلام دے قدماں والے پاسیوں طلوع ہوندا ہے تے سرانے والے پاسے غروب ہوندا ہے۔ مدینہ پاک انج، مدینہ شریف انج قدماں جو طلوع ہو کے سرانے غروب ہو جائے۔ کنیاں دوریاں تیریاں برکتاں جڑیاں اللہ کریم نے محبوب دے غلاماں نو عطا فرمائیاں تے جنوں نبی پاک دی عظمت دینے سارے نصیب ہون اونوں ستے ہی خیر ہے۔ کیوں فکر کراں دل وچ ماسا وی زمانے دا، انہوں ستے ہی خیرانے جدہ سائیں مگر ہووے، انہوں ستے ہی خیرانے جدہ سائیں مگر ہووے۔ دم دم نال ذکر کراں میں تیریاں شاناں دا، سونے دی عظمت دا چرچا شام و سحر ہووے، انہوں سدے ہی خیرانے جدہ سائیں مگر ہووے۔ اور شاعر نے ستے خیران دا ذکر کیتا ہے، اٹھاندہ کیوں نہیں کیتا؟ جدو شعر لکھن لگا سی خیر تے جنی بہتی ہوئے انہیں چنگی ہوئی تے ستاں جو بند کیوں کیتا ہے، 9-10 کہہ دیندہ، 15-16 کہہ دیندہ، 100-200 کہہ دیندہ، 7 کیوں کی ہے؟ 7 کہنے وچ بھی حکمت ہے، 7 کہنے وچ بھی حکمت ہے کہ 6 سمتاں مراد نے کہ سامنے تمہیں خیر ہے، پچھے تمہیں خیر، دائیں تمہیں خیر، بائیں تمہیں خیر، اوپر تمہیں خیر، نیچے تمہیں خیر، 6 سمتاں تے 7ویں تقدیر، کیونکہ تقدیر سمتاں دی محتاج نہیں ہوتی۔ جدو بندہ ستے خیرہ کہندہ ہے نا، مطلب ہوندہ ہے کہ سامنے تمہیں خیر، پچھے تمہیں خیر، دائیں تمہیں خیر، بائیں تمہیں خیر، اوپر تمہیں خیر، نیچے تمہیں خیر، اور اللہ کریم دی تقدیر والوں بھی اللہ کریم خیر ہی عطا فرمائے۔ اس پورے گھر نو، گھر دے مکینہ نو، انہاں مکانہ نو، اے محفل چ حاضرین نو، سننے سنانے والے اللہ کریم سب نو خیر ہی عطا فرمائے۔ کیوں فکر کراں دل وچ ماسا وی زمانے دا، انہوں ستے ہی خیرانے جدہ سائیں مگر ہووے، انہوں ستے ہی خیرانے جدہ سائیں مگر ہووے۔ حضور کریم نے جو امتی یاد کرے تو آپ بھی یاد کر دیں، تے جو امتی اللہ کریم نے درود تے رکھی ہے اسے حوالے نالے امتی اللہ نو کہندے نہیں اللہم صلی، تے اللہ کریم اپنے محبوب نو کہندے ہے وصلی علیہم، اے پیارے نبی اپنی امت واسطے دعا کرو۔ اللہ کریم قرآن جو فرماتا ہے وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم، اے نبی اپنی امت واسطے دعا کرو، تواڈی دعا تواڈے ہر امتی دے دل دا سکون ہے۔
حضور حضرت جابر دے گھر کھانا کھانے واسطے گئے نا دعوت تے جدوں واپس آن لگے تے جابر دی بیوی پردے دے پیچھے کھلو کے تے حضور نو آواز دیندی یا رسول اللہ صلی علینا، حضور کھانا کھا کے چلے ہو تے ساڈے تے درود پڑھ کے جائو، ساڈے اُتے درود پڑھ کے جائو، یعنی دعا کر کے جائو، ساڈے واسطے دعا کر کے جائو۔ کیسا دورہ نظام رکھیا اللہ کریم نے، امتی نبی واسطے، نبی امت واسطے۔ جڑا اسی درود پڑھنے دا معنی بھی دعا ہے، ویسے درود رب بھی بھیجدا ہے، فرشتے بھی تے مومن بھی، تینہ جگہ تے معنی الگ الگ ہے۔ درود اللہ بھیجے تے معنی رحمت، درود فرشتے بھیجن تے معنی مغفرت، درود مومن بندے پڑھن تے معنی دعا۔ جدو اسی نبی پاک دے درود پڑھنے ہیں اسی حضور واسطے دعا کرنے، تے اللہ کریم اپنے نبی نے خود فرماندہ ہے وَصَلِّ عَلَيْهِمْ، اپنی امت واسطے دعا کرو۔ انج کیوں فرمایا؟ اس واسطے فرمائے پیارے جدو تسی امت واسطے دعا کرو گے تے اساں بخشن لگیاں امت نہیں تہاڈی دعا ویکھنی، امتیو اپنے نبی لئی دعا کرو، جدو اسی قبول کرن لگاں گے اساں تہاڈی دعا نہیں جدے واسطے کر دیو اساں انہاں دا چہرہ ویکھنا ہے۔ ویکھنا دوواں صورتاں وچ رسول پاک نوں، آپ دعا کرن یا امت دعا کرے، آپ درود پڑھن یا امت پڑھے، ویکھنا ہر صورت میں اللہ نے اپنے حبیب کا چہرہ ہے۔ فرمایا دونوں قبلے آمنے سامنے رہے، دونوں قبلے آمنے سامنے رہے۔ حاجیو اے تے ویکھیا جے تے ہن جڑا کعبے دا کعبہ او ویکھو۔ فرمائے جڑا کعبے دی چھت دے اوتے پرنالا ہے نا، پرنالا، اے پرنالا نہیں، اے کعبے دا ہاتھ ہے۔ اب فرماندے نے اعلیٰ حضرت کے کعبہ اشارہ کر کے دسن دے کہ آجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو، کعبہ تو دیکھ لیا اب کعبے کا کعبہ دیکھو۔ ساڑھے مسلک دے بڑی عظیم شخصیت گزرے نے علامہ الہی بخش صاحب قادری زیائی رحمت اللہ تعالی، بڑا شاندار ایک نکتہ بیان کر دے ہوندے سن۔ فرماندے نے ایک بندہ کہنے لگا جی ویکھو تسی نبی پاک دے روزے نو کعبے دا کعبہ کہہ دیتا، ویکھو جی یہ کی مطلب ہویا؟ فرمائے دس جیڑا کعبے نو ویکھے انہوں کی ملدا ہے؟ کہندا جی گناہاں تو پاک ہو جاندا۔ فرمایا اسی کعبے نو ویکھیے تے کعبہ سانو پاک کر دیندا ہے؟ جی ہاں۔ تے فرمایا کعبے نو کنے پاک کیتا؟ اے 360 بتاں نہ بھریا سی، کعبے نو کنے پاک کیتا ہے؟ حضرت ابراہیم دی دعا پڑھو ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم۔ آپ فرماتے ہیں مولوی صاحب سڑن دی کی گل ضرورت ہے؟ جیڑا کعبہ سانو پاک کرے وہ ساڈا کعبہ، جیڑا سانو پاک کرے وہ ساڈا کعبہ، تے جن نے کعبے نو پاک کیتا وہ کعبے دا کعبہ۔ حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو، کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو، غور سے سن تو رضا کعبے سے آتی ہے صدا، غور سے سن تو رضا، غور سے سن تو رضا یہ کعبے سے آتی ہے صدا، میری آنکھوں سے میرے پیارے کا روزہ دیکھو، میری آنکھوں سے میرے پیارے کا روزہ دیکھو۔ کسے بندے کیا امام احمد رضا خان علیہ رحمانو کعبے دی آنکھ کیڑی؟ کعبہ کہندے میری آنکھاں نہ ویکھ، کعبے دی آنکھ کیڑی؟ میں کعبے دی ایہو آنکھے کہ کعبہ کہنا چاہتا ہے کہ جنہ مینوں پاک کیتا ہے، ذرا انہاں دی عظمت وال بھی دھیان کرو۔ کعبے دا دیدار کر کے پاکی حاصل کرنے والے ہو، یہ بھی تے ذہن چ لیاؤ نا کہ کعبے نو کنے پاک کیتا؟ کعبے نو رسول پاک دی ذات نے پاک کیتا، آباد کیتا ہے، رونقاں بخشیاں نے، رانائیاں عطا فرمائیاں نے۔ پتہ چلیا بندیاں دے سر سیرے ہوندے نے۔ حدیث پاک دیاں کثیر کتاباں میں نبی پاک علیہ السلام فرماندے نے ان اللہ تعالی باہا یوم عرفہ بالناس
جدوں حاجی میدان عرفات وچ جمع ہوندے نے نا نامی ذوالحج نو، حج دا دن نامی ذوالحج، جدوں حاجی جمع ہوندے نے تے حضور فرماندے نے اللہ انہاں لکھاں تو زیادہ مخلوق نو ویکھ کے فرشتیاں وچ اللہ کریم فخر کردا ہے، اللہ کریم فخر کردا ہے۔ او فرشتیو کی کہندے سو آدم علیہ السلام دی تخلیق دے مشورے دے ویلے، کی کہندے سو؟ آ ویکھو دو دو چادراں لپیٹ کے کیڑے ملک کیڑے کیڑے علاقے چو آ کے کیویں لبیک دیاں سلاماں بلند کر دین، آ ویکھو اللہ کریم فخر کردا۔ حضور فرماندے نے جو عرفات دے حاجیاں نو ویکھ کے اللہ کریم فخر کردا ہے، وہ فخر عام ہے۔ تے جدن حضرت عمر بن خطاب نے اسلام قبول کیتا ہے، اللہ کریم جڑا حضرت عمر دے اسلام تے فخر کیتا ہے وہ خاص ہے، وہ کروڑاں حاجیاں دے فخر تو وڈا فخر ہے جڑا حضرت عمر دے قبول اسلام تے فخر کیتا ہے۔ کیوں؟ یہ دی وجہ بھی شارحین نے حدیث نے بیان کیتی ہے، وجہ ہے کہ عرفات نو آباد کنے کیتا ہے؟ حضرت عمر دا قبول اسلامی تے سبب بنے ہیں، حضرت عمر دا قبول اسلامی تے اسلام دی عظمت دا ذریعہ بنے ہیں۔ اللہم عزل الاسلام بی عمر بن الخطاب، حضور دی دعا بنیاد بنی، اے اللہ عمر بن اسلام دے ذریعے اسلام نو عزت دے دے۔ اس سر بندیاں دے سر، بندیاں دے سر تے سر اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام دے میلاد دیاں خوشیاں نال سارے ملک نو آباد کرے۔ 12 ربیع الاول جویں قبلہ شاہ صاحب شیڈول او پروگرام دین او دے مطابق بڑھ چڑھ کے، اور یہ ہر سال ہر جگہ تے انجی ہوندا ہے، پچھلے سال تو اضافہ ہوتا ہے، حاضرین چ اضافہ ہے، رونقاں چ اضافہ ہے، محفلاں چ اضافہ ہے، خوشیاں چ اضافہ ہے، جھنڈیاں چ اضافہ ہے، جھنڈیاں وچ اضافہ ہے، اور لنگر وچ اضافہ ہے، مٹھائیاں شرینیاں وچ اضافہ ہے۔ تو انشاءاللہ اس مرتبہ پچھلے سال تو زیادہ ہوئے گا۔ اللہ کریم ساڈی حاضری قبول فرمائے۔ وآخر دعوانا